عجیب غزل کے کچھ شعر سے کہ گم تھی گئے ہن بستیاں بچوں نام کھلاون والے جنگل سارا مل گیا آخر مور نچاون والے اور ٹوٹے دان کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا ٹوٹے دان کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا باندے حل دے تلے آ گئے دان مہاون والے ٹوٹے دان کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا باندے حل دے تلے آ گئے دان مہاون والے اور اسے دار تو اساں اپنی بستی کو نہیں چھوڑا اسے دار تو اساں اپنی بستی کو نہیں چھوڑا پتہ کہ جن بندے حسین نویں آمن اپنی بستی کو نہیں چھوڑا پتہ کہ جے بندے ہو سے نویں آون والے اور قبراں دے وچ ستے پے ہن دریا روکن والے قبراں دے وچ ستے پے ہن دریا روکن والے کندھاں ٹور نہ سکے اساں چاندر ابھار نہ سکے اور شعر میں ایک سو صحیح کہ تتے ہاں بھول سوری جھمے اسے دار کو اساں اپنی بستی کو نہیں چھوڑا پتہ کہ جے بندے ہو سے نویں اور جھمے مارن والے اجرک چیل تے بندی کھڑے جھمے مارن والے اجرک چیل تے بندی کھڑے اجاں حقا پیندے بیٹھے ڈھول بجاون جھمے مارن والے اجرک چیل تے بندی کھڑے اجاں حقا پیندے بیٹھے ڈھول بجاون والے اور ہکڑی ساریاں سوراں دے وچ روحاں پھوکیاں ویسے ہکڑی ساریاں سوراں دے وچ روحاں پھوکیاں ویسے ہکڑی مرلی وچوں نکسن ساتو گاون والے ہکڑی ساریاں سوراں دے وچ روحاں پھوکیاں ویسے ایک دی مرلی وچوں نکسن ساتو گاون والے اور اچھن چیتی رو تو لتھن کسے والے دے اچھن چیتی رو تو لتھن کسے والے دے سچی مچی ہے ودے ہن بندے کھاون والے